السلام علیکم جی، ٹی وی تنویر بخاری راہیں میں ہاں مسعود ملہی۔ آپ سب نوں جی آیاں نوں کہنے آں اور نال ہی ایہہ بینتی کرنے آں کہ ساڈے چینل نوں سبسکرائب کرو، ٹی وی تنویر بخاری نوں۔ گھنٹی دا بٹن ہے جیہڑا، اوہنوں وی ضرور نپیا جے، تاں جے ساڈیاں تازہ بتازہ ویڈیوز، ساڈیاں ایہہ پیشکاریاں نیں جیہڑیاں، تہاڈے تک پہنچدیاں رہن۔ نہ صرف آپ بلکہ یاراں، دوستاں، بیلیاں، جانن آلیاں نوں وی دسو کہ ٹی وی تنویر بخاری ضرور جوائن کرن۔ چینل ہے ساڈا ٹی وی تنویر بخاری، جیہدے راہیں میں تہاڈے نال گل بات کر رہیا ہاں۔ پیش خدمت نیں ساڈیاں تازہ بتازہ ویڈیو۔ آؤ، رج اوہناں دا نظارہ لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا تعلق سلطان العارفین حضرت سلطان باہو تے مائی ہیر صاحبہ دے شہر جھنگ نال ہے۔ میرا ناں طاہر رضا شاہ، میرے پیو دا ناں غلام رضا شاہ اور میرا قلمی ناں سید طاہر شیرازی ہے۔ میری جمن تاریخ 27 جولائی 1971، اپنے آبائی پنڈ بستی شیرازی، موضع کرموآنہ، تحصیل و ضلع جھنگ وچ جمیا تے اپنی ابتدائی تعلیم وی اوتھے حاصل کیتی۔ میرے والد غلام رضا شاہ سکول مدرس سن تے میں اپنی ابتدائی تعلیم اپنے والد کول حاصل کیتی۔ تے میرے شاعری دے استاد، محقق، نقاد، شاعر، ادیب، مان جوگ جناب ممتاز بلوچ صاحب ہن، جنہاں دا تعلق جھنگ نال ہے۔ اور میں ابتدائی تعلیم اپنے والد کول حاصل کیتی۔ 10ویں جماعت گورنمنٹ ہائی سکول آدھی وال جھنگ توں، انٹر گورنمنٹ غزالی کالج جھنگ، بی اے گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج جھنگ توں کیتا تے ایم اے یونیورسٹی آف سرگودھا توں اور ایم فل پاکستانی زباناں وچ علامہ اقبال اوپن یونیورسٹی توں کیتا۔ تے میں اج کل شعبہ تدریس نال منسلک ہاں۔ میرا ادبی سفر 1990 توں شروع ہویا۔ میں شاعری وی کرنا، کہانیاں لکھنا، تحقیقی اور تنقیدی مضامین وی۔ ایہہ سارا جیہڑا شوق ہے، سفر ہے، ایہہ انہاں بزرگاں دے وجہ نال ہے۔ میں بابے فرید نوں پڑھیا، شاہ حسین، خواجہ فرید، بلھے شاہ، سید وارث شاہ۔ جیویں بابا فرید صاحب دا شعر ہے کہ فریدا میں جانیا دکھ مجھ کو دکھ سوائے جگ، میں اچا چڑھ کے ویکھیا گھر گھر ایہو اگ۔ فریدا روٹی میری کاٹھ دی، لاہون میری بکھ، جنہاں کھادی چوپڑی، گھنے سہن گے دکھ۔ جیویں حضرت سرکار بابا بلھے شاہ نے فرمایا کہ بلھیا پی شراب تے کھا کباب، بال ہیٹھ ہڈاں دی اگ، چوری کر تے بھن گھر رب دا، اور ٹھگاں دے ٹھگ نوں ٹھگ۔ تے جو سلطان صاحب دا شعر ہے کہ الف الا چنبے دی بوٹی، مرشد من وچ لائی ہو، نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو۔ اندر بوٹی مشک مچایا، جاں پھلن تے آئی ہو۔ مرشد میرا سوہنا باہو، جیں ایہہ بوٹی لائی ہو۔ تے بابے وارث شاہ دی دھرتی تے موجود ہے۔ تے انہاں دا شعر ہے کہ چلو لیلۃ القدر دی کریے زیارت، وارث شاہ ایہہ کم ثواب دا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں مان جوگ جناب قبلہ سید تنویر بخاری صاحب دا تہہ دل توں مشکور ہاں، انہاں دا شکریہ ادا کرنا کہ اساں انہاں دے کول آئے تے انہاں سانوں ڈھیر سارا مان سمان تے پیار دتا۔ تے ساڈے واسطے، پنجابی ادب واسطے سید تنویر بخاری دا اک بہت بڑا ناں ہے۔ اور ایہہ ساڈے اوہ لوک نیں جنہاں لوکاں نوں، جنہاں ہستیاں نوں اساں پڑھ کے تے اساں انہاں دے پیراں دے نشاناں تے ٹرنا شروع کیتا۔ تے اساں ایہہ گل فخر نال آکھ سکنے ہاں کہ سید تنویر بخاری اور دوجے ساڈے پنجابی زبان و ادب دے لیکھک ساڈا مان نیں تے ساڈے پنجاب دا مان نیں، ساڈی دھرتی دا مان نیں۔ تے میں انہاں دا تہہ دل توں شکریہ ادا کرنا۔ شہر شیشے دا، لوک پتھر دے۔ شہر شیشے دا، لوک پتھر دے، جذبے طاہر تے روگ پتھر دے۔ جابر حاکم تے قاتل تتلی دا، چپ دا منظر تے سوگ پتھر دے۔ کہ پا نہ سکیا ڈھنگ جیون دا، لہو لہو ہویا رنگ جیون دا۔ کیتی لنگھ گئے رنگلے موسم، توڑ نہ چڑھیا سنگ جیون دا۔ اپنا سب کجھ گروی رکھیا، کج نہ ہویا ننگ جیون دا۔ پالے دھپاں ننگے جثے، پالے دھپاں ننگے جثے، ہک ہک مشکل ڈنگ جیون دا۔ کی پہچان کراواں اپنی، کی پہچان کراواں اپنی، نہ میں جتیا جنگ جیون دا۔ نہ اوہ رانجھا، نہ اوہ بیلے، نہ اوہ رانجھا، نہ اوہ بیلے، لٹیا طاہر جھنگ جیون دا۔ تے اج اوہ گزرے ویلے کتھے، اج اوہ گزرے ویلے کتھے، سینگیاں سنگ تے میلے کتھے۔ ہر کوئی انجو انج ہے ہویا، ناتھ گرو تے چیلے کتھے۔ ہر کوئی انجو انج ہے ہویا، ناتھ گرو تے چیلے کتھے۔ ہو گئی ہر شے مٹی مٹی، ہو گئی ہر شے مٹی مٹی، زر جاگیراں دھیلے کتھے۔ دل دا ویہڑا سنجا کر کے، دل دا ویہڑا سنجا کر کے، ٹر گئے یار کویلے کتھے۔ ونجلی دی نہیں تان سنیندی، ونجلی دی نہیں تان سنیندی، طاہر جھنگ دے بیلے کتھے۔ پتھر کدے وی کچ نہیں ہونا، پتھر کدے وی کچ نہیں ہونا، سنگل پا کے نچ نہیں ہونا۔ ایہہ دنیا ہے کوڑ دی لوکو، عشق بنا تے سچ نہیں ہونا۔ پا لے کڑیے ککلی پا لے، پا لے کڑیے ککلی پا لے، وت ایہہ تیرا وچ نہیں ہونا۔ بدرنگی دنیا وچ طاہر، بدرنگی دنیا وچ طاہر، تیری خشبو رچ نہیں ہونا۔ ان ڈٹھی مورت دے پچھے ننگے پیریں ٹردے رہے۔ ان ڈٹھی مورت دے پچھے ننگے پیریں ٹردے رہے۔ ساہ ساہ نال حیاتی ساری بھورا بھورا بھردے رہے۔ سگناں دی نہ مہندی لگی، رات سہاگ نہ مانی میں۔ سگناں دی نہ مہندی لگی، رات سہاگ نہ مانی میں۔ طاہر تاج محل سدھراں دے مٹی وانگوں کھردے رہے۔ ہک دوجے توں کنڈ نہیں چنگی، ہک دوجے توں کنڈ نہیں چنگی، ویہڑے وچ ایہہ ونڈ نہیں چنگی۔ ہک دوجے توں کنڈ نہیں چنگی، ویہڑے وچ ایہہ ونڈ نہیں چنگی۔ سانگے ہوندن مہر دے سارے، منہ تے ماری چنڈ نہیں چنگی۔ کہ اٹھے پہرے لوبھ دی سر تے، اٹھے پہرے لوبھ دی سر تے، چائی بھاری پنڈ نہیں چنگی۔ مان بھراواں نال ای ہوندن، مان بھراواں نال ای ہوندن، وچ شریکے بھنڈ نہیں چنگی۔ لہو دے رشتے وت وی لہو دے، لہو دے رشتے وت وی لہو دے، چھج وچ چھنڈی چھنڈ نہیں چنگی۔ تے اپنے گھر دا زہر وی چنگا، اپنے گھر دا زہر وی چنگا، مانگویں طاہر کھنڈ نہیں چنگی۔ اپنے گھر دا زہر وی چنگا، مانگویں طاہر کھنڈ نہیں چنگی۔ لوٹی لٹیاں رج نہیں ہوندا، لوٹی لٹیاں رج نہیں ہوندا، کھوٹی نیت حج نہیں ہوندا۔ لوٹی لٹیاں رج نہیں ہوندا، کھوٹی نیت حج نہیں ہوندا۔ لسا ماڑا ساری زندگی، لسا ماڑا ساری زندگی، جسا کدے وی کج نہیں ہوندا۔ لسا ماڑا ساری زندگی، جسا کدے وی کج نہیں ہوندا۔ پائیے بھاویں قیمتی گاہنے، پائیے بھاویں قیمتی گاہنے، وچ شریکے سج نہیں ہوندا۔ کہ یار دا وسدا چھڈ کے بوہا، یار دا وسدا چھڈ کے بوہا، دوجے پاسے بھج نہیں ہوندا۔ کہ ایویں جو وی آکڑ رکھے، ایویں جو وی آکڑ رکھے، جگ تے اس دا وج نہیں ہوندا۔ ایویں جو وی آکڑ رکھے، جگ تے اس دا وج نہیں ہوندا۔ بندہ کجھ تاں بندہ ہووے، بندہ کجھ تاں بندہ ہووے، اچا شملہ لج نہیں ہوندا۔ کہ جو جو ادل دے پیسے وٹے، جو جو عدل دے پیسے وٹے، طاہر اوہ تے جج نہیں ہوندا، طاہر اوہ تے جج نہیں ہوندا۔ کہ بہہ کے چرخہ کت نی کڑیے، بہہ کے چرخہ کت نی کڑیے، کجھ نہیں ہونا وت نی کڑیے۔ بہہ کے چرخہ کت نی کڑیے، کجھ نہیں ہونا وت نی کڑیے۔ گھٹ کے اپنے پلے بنھ لے، وڈیاں دی توں مت نی کڑیے۔ گھٹ کے اپنے پلے بنھ لے، وڈیاں دی توں مت نی کڑیے۔ اک دن اوڑک سوہرے جانا ای، اک دن اوڑک سوہرے جانا ای، رکھیں پیکیں پت نی کڑیے۔ اک دن اوڑک سوہرے جانا ای، رکھیں پیکیں پت نی کڑیے۔ اپنے وی بیگانے لگسن، اپنے وی بیگانے لگسن، چٹی ہوسی رت نی کڑیے۔ اپنے وی بیگانے لگسن، چٹی ہوسی رت نی کڑیے۔ وچ ہواواں اڈنا چھڈ دے، وچ ہواواں اڈنا چھڈ دے، لا لے بھوئیں تے لت نی کڑیے۔ کہ جگ توں لک لک وین کریسیں، بابا جی، کہ جگ توں لک لک وین کریسیں، پلوں منہ تے گھت نی کڑیے۔ طاہر عارضی مان ان سارے، طاہر عارضی مان ان سارے، سانگے ہوون ست نی کڑیے۔ بہہ کے چرخہ کت نی کڑیے، کجھ نہیں ہونا وت نی کڑیے۔ ایہہ کجھ اپنا نا تعارف۔